جی السلام علیکم، میں آں رانا اسلم خان وقار، پنجابی ویسٹ فار ایور یوٹیوب چینل توں۔ تے اج جس طرح تسی دیکھ رہے ہونے میرے پچھلے طرف سورج جیہڑا نا اوہ نکل رہیا۔ ایس ٹائم 5:45 وجے ہوئے آ تے سورج جیہڑا نا کوئی 15-20 منٹ پہلے نکل چکیا وا۔ تے اج میں گل کرنی سی کہ صبح اٹھن دے کیا فائدے آ۔ تے جدوں صبح اٹھن دی گل کرنی آ تے فیر میں کہیا کیوں نہ ایہہ صبح ویلے گل کیتی جائے۔ اگر ایہنوں دوپہر ویلے گل کیتا جائے یا کہ شام ویلے گل کیتی جائے تے اوس گل the impact اوہ نہیں ہے۔ دیکھو، صبح جدوں تسی اٹھدے آ نا تے بہت ساریاں چیزاں تسی ایسیاں دیکھدے آ جیہڑیاں کہ تہانوں سارے دن چ نظر نہیں آندی۔ جنے پرندے صبح والے نظر آندے آ، اوہ فیر تسی دن چ نہیں دیکھ سکدے۔ جیہڑی تریل ہے پئی ہوئی گھاہ تے، تے اوہ تسی نہیں دیکھ سکدے۔ اک صبح دی ہوا چ جیہڑی اک ہلکی جیہی خنکی ہوندی آ، اوہ تسی سارے دن نہیں دیکھ سکدے۔ تے جدوں تسی فیر جیہڑا اک سورج چڑھن دا اک منظر ہے آ، اوہ تسی نہیں دیکھ سکدے۔ فیر اک صبح صبح یعنی کہ جیہڑے منڈی، سبز منڈی جانے والے بندے ہے آ، اوہناں دی موومنٹ ہے، ہور بہت سارے کماں کاراں والے، اک گہما گہمی جیہی جیہڑی ہے نا ہوندی آ، اک یعنی کہ شور نہیں ہوندا لیکن اک تیزی جیہڑی ہے نا زندگی چ صبح صبح جیہڑی تہانوں نظر آئے گی نا، اوہ اک اودوں صبح نا اک ترتیب جیہی نظر آندی ہے۔ دوپہر ویلے نا اوہی تیزی چ تہانوں بے ترتیبی نظر آئے گی، بے ہنگم جیہا یعنی کہ صورتحال تے شور شرابہ۔ صبح والے جیہڑا وا نا شور بہت گھٹ ہوندا وا۔ ایس ٹائم میں کیونکہ سڑک دے قریب آں، ایس کر کے صبح صبح جیہڑا وا نا ڈمپر کافی گزردے آ تے اوہناں دی آواز خیر آئے گی، اوہ مجبوری ہے۔ تے ورنہ اگر کسے دور جگہ تے میں بیٹھا ہوواں تے بالکل ایس ٹائم نا سوائے پرندیاں دی آوازاں توں علاوہ ہور کوئی آواز جیہڑی ہے نا نظر نہیں آنی۔ اگر اسی دیکھیے اج توں بہت عرصہ پہلے، کوئی 40-50 سال پہلے جدوں ہلاں نال، ڈھگیاں نال ہل چلائے جاندے سی تے صبح 2:30-3 وجے نا گلیاں چوں ڈھگیاں دی، ٹلیاں دی آواز جیہڑی ہے نا آ رہی ہوندی سی۔ لوک صبح سویرے ہالی جیہڑے ہے نا اوہ اذاناں توں پہلے جیہڑا نا چلے جاندے سی تے صبح جدوں سورج نکلدا سی، اوہ اک قسم دا اپنا ناشتہ جیہڑا نا اوہناں دا پہنچ جاندا سی لسی دا، تے اوہ اپنا کم کار کردے سی۔ بلکہ کئی بندے، جس طرح میرے ماموں، مینوں یاد آ کہ اوہ صبح والے نا ڈھگیاں دی اک جوگ چھڈ دیندے سی تے دوسری جوگ جیہڑی ہے نا اوہ جوڑ لیندے سی، تے تاکہ اوہ ڈھگیاں نوں وی ریسٹ مل جاندی سی تے بندے دے وی کم کرنے دے جیہڑے ہے نا دو مرحلے ہو جاندے سی۔ ایہہ پچھلے کافی سالاں توں بڑی اک قباحت آئی آ ساڈے معاشرے چ کہ اسی نا صبح نوں اٹھنا ہٹ گئے آں۔ ہن اسی دیر تک، اور خاص طور تے ایہہ جیہڑے پچھلے 15 کو سال ہے سوشل میڈیا دے زیادہ، 2006 توں بعد، انٹرنیٹ 2 دے آن توں بعد، 2010 توں بعد تقریباً اگلے 15 سال ایہہ سوشل میڈیا دے سال ہے۔ تے ایہدے چ ہن لوکی دیر تک جیہڑا وا نا جاگدے رہندے آ، اپنے موبائلاں تے مصروف رہندے آ تے اس طرح ہی فیر صبح نا دیر نال ہی اٹھدے آ۔ جدوں تسی دیر نال سونا وا تے فیر دیر نال ہی اٹھنا وا، تے اوہدے اک تاں تہاڈے جاگن دی وجہ توں تہاڈی طبیعت تے بڑے بھیڑے اثرات جیہڑے آ نا اوہ ہوندے آ۔ اس طرح صبح جدوں تہانوں اٹھنا چاہیدا وا، اودوں تسی سوں رہے ہوندے آ تے اوہدے وی برے اثرات ہوندے آ۔ کہندے آ کہ 2 توں 4 وجے تک دا جیہڑا ٹائم آ نا، ایہدے چ دماغ بندے دا نا ریسٹ چ ہونا چاہیدا وا۔ تے ہن بہت سارے لوکاں نوں ایہہ کہندے سنیا گیا کہ کہندے کہ سانوں 4 وجے توں پہلے نیند نہیں آندی۔ ہن اگر شہراں چ چلے جاؤ، لاہور چلے جاؤ یا اسلام آباد، بڑے شہر جتنے وی آ، ایتھے 1-2 وجے تک جیہڑا نا مارکیٹاں بالکل کھلیاں نہیں ہوندیاں، بند ہوندیاں وا۔ تے سوائے ناشتیاں توں علاوہ انج لگدا جس طرح مال روڈ تے چلے جاؤ، ہال روڈ وغیرہ یا حفیظ سینٹر کمپیوٹر والی، تے اوتھے 2 وجے تک انج لگدا کہ جس طرح اج مارکیٹ کھلنی کوئی نہیں ہے۔ تے فیر ہن آہ پچھلے دناں توں جدوں گورنمنٹ نے کہیا کہ جلدی مارکیٹاں، تے لوکاں نے کافی رولا پانا شروع کیتا۔ حالانکہ ایہہ دیکھو کہ ایہدے نال جدوں دیر نال جیہڑیاں نا مارکیٹاں کھلدیاں وا، اوہدا کتنے برے اثرات آ کہ ساڈی بجلی بہت زیادہ استعمال ہوندی تے بجلی ساڈا اک بڑا وڈا مسئلہ وا۔ تے لوک، ساڈے سمجھ لیا گیا کہ شام 7 توں لے کے 11-12 وجے تک کاروبار the time ہے۔ دنیا چ ہر جگہ تے ہی جدوں سورج غروب ہوندا وا، اودوں اکثر بہت سارے یعنی کہ جیہڑا نا دکاناں بند ہو جاندیاں وا، ماسوائے یعنی کہ جیہڑا وا نا کھانے پینے دے یا شراب خانے وغیرہ، اوہ دوسرے ملکاں چ کھلے رہن تے کھلے رہن، ورنہ باقی دکاناں بند ہو جان۔ کھانے پینے والیاں دکاناں ٹھیک آ، اوہ کھلیاں رہنیاں چاہیدیاں وا، لیکن باقی سارے یعنی کہ جیہڑے آ نا، اوہ دکاناں بند ہونیاں چاہیدیاں، صبح جلدی کھلنیاں چاہیدیاں۔ ہن تاں پنڈاں چ وی ایہہ صورتحال ہو گئی اے کہ 9، 9:30 وجے تک عام دکاناں جیہڑیاں وا نا، اوہ نہیں کھلدیاں ہے تے اوہ 9:30، 10، ایون 10 وجے بہت سارے بندے جیہڑے آ نا دکاناں کھولدے آ۔ تے باقی جتھے تک زمینداراں والا وا، اوہدے چ وی بہت، سوائے یعنی کہ جیہڑے ڈنگراں دے پٹھے بنانے والے آ، اوہناں توں علاوہ باقی سارے لوک تاں جیہڑے آ نا، اوہ ڈیلی جانے دا رواج ہی نہیں رہیا ہے کھیتاں چ، کہ جس طرح صبح سویرے لوک جاندے سی کھیت جیہڑا نا اوہ دیکھدے سی، تے اوہ اس گل دا ہے ہی نہیں۔ ہن پہلے شروع چ اسیں دیکھدے سی کہ جدوں باغ جناح جائی دا سی نا لاہور، لارنس گارڈن، تے اوتھے بڑا رش ہوندا سی واک کرنے والیاں دا۔ ہن آہستہ آہستہ نا بہت اوہ تھوڑا ہو گیا۔ ہن تہانوں اوتھے تھوڑے جیہے ینگ تے زیادہ تر بزرگ بندے جیہڑے نا نظر آن گے۔ ہن واک صبح دی جیہڑی آ، اوہ پہلے بڑے روٹین چ بہت لوک کردے سی۔ ہن زیادہ تر لوک اوہی کردے آ جنہاں نوں ڈاکٹر نے کہیا وا، تے ورنہ عام شوقیہ یعنی کہ یا روٹین والی واک کرنے والے تہانوں بندے نا بہت گھٹ ملن گے۔ تے حالانکہ بہت سارا لٹریچر موجود آ جیہڑا دسدا وا کہ جیہڑے صبح لوک اٹھدے آ، اوہ کامیاب ہوندے آ، کہ صبح 4 وجے، کہندے 4 AM club یا 5 AM club جیہڑا وا نا، اوہ زیادہ کامیاب ہے آ دنیا چ۔ لیکن ساڈے ہن روٹین چ، یعنی کہ سوائے جیہڑے سرکاری دفتراں چ لوک جاندے آ، اوہناں نوں تاں مجبوری ہے کہ اوہ اٹھدے آ، تے سکولاں دے بچے جیہڑے آ، ورنہ دوسرے جیہڑے کاروباری حضرات آ، اوہ بڑے دیر نال اٹھدے آ تے کوئی 11-12 وجے نا، یعنی کہ اوہ گھروں نکل رہے ہوندے آ۔ تے اوہدے نال اک اسیں جیہڑا کم کرنے دا اک بڑا بہترین وقت ہوندا نا دن دا، اوہ اسیں ضائع کر دیندے آں۔ گرمیاں چ صبح 5 وجے توں لے کے 8-9 وجے تک کم کرن دا وقت ہے آ۔ اس توں بعد دھپ چڑھ جاندی آ، کم ہوندا ہی نہیں ہے۔ لیکن اسیں جیہڑا اوہ سب توں سنہری وقت ہوندا وا کم کرن دا، اوہ اسیں جیہڑا وا نا، اوہنوں اسیں یوٹیلائز ہی نہیں کردے ہیں۔ تے حالانکہ صبح دا بڑا، یعنی کہ بیان کیتا وا لٹریچر چ، شاعری چ۔ بنارس دی صبح کہندے بڑی جیہڑی ہے نا، مشہور ہے۔ پہاڑی علاقیاں چ چلے جاؤ، اوتھے صبح دا منظر جیہڑا وا نا، بہت اچھا نظر آؤندا وا۔ لوک تاں اینے نہیں، زیادہ تر ٹورسٹ جیہڑے گھٹ اٹھدے آ، لیکن ویسے ہوا بڑی صاف، بڑا یعنی کہ نا سکون، ہوا، شور شرابہ بہت گھٹ ہوندا وا۔ تے ایہہ ٹائم جیہڑا ہے نا، ایس ٹائم پرندیاں دا جیہڑا نا خاص طور تے جیہڑا دیکھن دا تہانوں موقع ایس ٹائم ملے گا نا، اوہ سارے دن چ نہیں ملدا تہانوں۔ تقریباً ہر قسم فیر پرندیاں دیاں نا ڈاراں دیاں ڈاراں، یعنی کہ جیہڑیاں وا نا، اوہ جا رہیاں ہوندیاں وا مغرب والی سائیڈ تے، ایتھے جاندیاں وا، فیر شام نوں اوہ واپس آندیاں وا۔ تے میں کہنا کہ اسیں کافی ساریاں یعنی کہ عادتاں جیہڑیاں وا نا پچھلے 40-50 سالاں چ بدلیاں وا، جنہاں چ اک ساریاں توں جیہڑی بھیڑی یعنی کہ عادت اسیں لئی آ، ایہہ دیر نال سونا تے دیر نال اٹھنا وا۔ جلدی جیہڑا سونا چاہیدا تے جلدی اٹھنا چاہیدا وا۔ تسیں اگر دیر نال اٹھدے آ تے تسیں کدے نا صبح اٹھ کے دیکھو تے فیر تہانوں پتہ ہوئے گا کہ صبح اٹھن دا نا کیا منظر آ تے کیا نظارہ وا۔ تے میں تھوڑا جیہا تہانوں دکھانا واں کہ ایس ٹائم سورج کافی آ گیا، بہت اچھا ٹائم ہے نا اوہ ایس ٹائم گزر چکیا وا۔ تے لیکن فیر وی کچھ نہ کچھ نا، ایہہ دیکھو کہ سورج نا کتنا سوہنا جیہڑا وا نا لگ رہیا وا۔ حالانکہ ایہہ مکاناں دے اپر آ، اگر ایہی یعنی کہ کتے کھلی جگہ ہوندی تے ایہہ منظر جیہڑا وا نا کچھ ہور طرح دا ہونا سی۔ تے ایہہ دیکھو، صبح نا ہر گھٹا مٹی بہت زیادہ جیہڑی ہے نا بیٹھی ہوندی ہے تے اوہ اپر کتے اسمان تے جیہڑا وا نا چند وی جیہڑا نا مدھم نظر آ رہیا، شاید کیمرے چ نظر نہ آ سکے۔ تے صبح کھیتاں نوں دیکھنا اک جیہڑا نا اپنا ہی حسن ہے آ۔ تے باقی ایہی ہے کہ انسان جیہڑے آ نا صبح سویرے ہی اٹھدے سی تے باقی جیہڑی مخلوق صبح ساری رات جاگدی آ تے دنے سوں جاندی آ، اوہ تہانوں نظر آ ہی رہی ہونی۔ تے ایہہ سی ساڈی اج دی ویڈیو۔ تے مینوں رانا اسلم خان وقار نوں اجازت دیو۔ اللہ حافظ۔